السلام علیکم دوستو، نمستے۔ اوس توں بعد ست سری اکال ساڈے ایتھے اوتھے ویکھن والے سارے دوستاں نوں۔ تے ساڈا چینل تسیں ویکھ رہے او، پنجابی چینل پروفیسر محمد انور ورک دے نال پنجابی نظماں، غزلاں تے نواں نواں کلام۔ تے جیویں جیویں ساڈے کول مواد اکٹھا ہویا پیا، جیویں جیویں وقت ملدا اسی اوہ جیہڑیاں ویڈیو اپلوڈ کری جاندے آں، تسیں ویکھی جاندے او۔ تے بس ساڈی ایہی داد اے، سانوں ایہناں کمائیاں نال کوئی غرض نہیں، نہ اسی کہندے آں تسیں سبسکرائب کرو، نہ تسیں اگے شیئر کرو۔ تہانوں چنگی لگے کوئی گل تے تسیں اگے کمنٹ کر دیا جے، باقی تہاڈا دل کرے تے کرو، اوہدے وچ کسے دی کوئی جیہڑی نا پابندی کوئی نہیں۔ جی انور صاحب، اج کی سنا رہے او تسیں؟ شوکت تے حافظ صاحب، میں نا 2002 دے جی سی یونیورسٹی بنی تے اوہ نا انج سی، پہلاں کالج دا ماحول جیویں نا، جیویں بندہ مسیتوں نکل کے تے سینمے چ نہیں چلا جاندا، اینا فرق سی۔ اوتھے اشفاق سی سٹینڈ والا سی، موٹر سائیکل چکن جاندے سن تے اوہناں آکھنا، "تسیں گھر ٹر جاندے او پنڈاں دے وچ تے یونیورسٹی تے رات نوں کھلدی۔" اوہ فیر اوتھوں دا منظر ویکھیا تے میں نا اوہ نا انج ای نا مصوری اے تخیل دے وچ نا، اوہ حافظ صاحب تصویراں بنیاں نیں۔ ہاں۔ اوہ تسیں میری نظم سن لو گے نا، جتھے وی بیٹھے او، تے تہانوں انج ہوئے گا وی جیویں جی سی یونیورسٹی دے وچ پھردے او۔ صحیح۔ میں بڑی نا اوہ نظم لکھی تے اوہ میں تہانوں پڑھ کے سناؤنا۔ منظر نگاری ہوئی۔ منظر نگاری اوہدے وچ بڑی اے تے میرے اپنے بیٹھے نیں ساڈے بریندر سنگھ زخمی صاحب، تسیں اوہ وی ویکھ لین گے وی اسی اوس ادارے چ میں پڑھاؤندا رہیا، اوہدیاں یاداں میرے نال نیں۔ رات نوں سورج، دن نوں تارے جی سی یو وچ ویکھے، ون سونے منظر پیارے جی سی یو وچ ویکھے۔ رات نوں سورج، دن نوں تارے جی سی یو وچ ویکھے۔ جدھر ویکھو سرخی پوڈر، وال سراں تے کھلے۔ واہ۔ جتھوں لنگھن اوتھوں اٹھن خوشبوواں دے ہولے۔ جتھوں لنگھن اوتھوں اٹھن خوشبوواں دے ہولے۔ جیہڑا ویکھے ویہندا ای رہ جائے، سدھ بدھ اپنی بھلے۔ کئی پئے دوروں ویکھ کے ترسن، کئی پئے لٹن بلے۔ چن جیہے چہرے، نین کنوارے جی سی یو وچ ویکھے۔ ون سونے منظر پیارے جی سی یو وچ ویکھے۔ کو ایجوکیشن نے ایتھے وکھرے رنگ وکھائے۔ کو ایجوکیشن پتہ جی؟ ہاں جی، ہاں جی۔ کو ایجوکیشن نے ایتھے وکھرے رنگ وکھائے۔ منڈے وی ہن کڑیاں وانگوں میک اپ کر کے آئے۔ واہ۔ شیمپو، لوشن تے پرفیوماں خرچے دون سوائے۔ پینڈو نائی چھڈ کے بوہدے شہروں آ بنوائے۔ فیشن ایبل منڈے سارے جی سی یو وچ ویکھے۔ ون سونے منظر پیارے جی سی یو وچ ویکھے۔ تے چھڈ پڑھائیاں کرن لڑائیاں، بنے پڑھاکو جگے۔ واہ۔ چھڈ پڑھائیاں کرن لڑائیاں، بنے پڑھاکو جگے۔ مار کٹائی ہتھوں پائی، خون سراں چوں وگے۔ ہر کوئی ایتھے ہیرو بنیا، فلمی ایکٹر لگے۔ کئی پئے پڑ وچ بڑکاں مارن، کئی نسے لگ اگے۔ تے فلمی منظر سین پیارے جی سی یو وچ ویکھے۔ ون سونے منظر پیارے جی سی یو وچ ویکھے۔ ٹیچر وی ہن جی سی یو وچ بن ٹھن کے پئے آون۔ جنہاں نے کئی سر دی سلوار کدی نہیں سی نا پائی، ولاں والے کپڑے، اوہناں نے تھری پیس سوٹ پاؤنے شروع کر دتے۔ میرے رائے مختار ورگے سن، اوہ سلوار سادہ بندے سن۔ یونیورسٹی بنی نا، تے اوہ وی ٹائی شائی لاؤن لگ پئے۔ ٹیچر وی ہن جی سی یو وچ بن ٹھن کے پئے آون۔ سوٹ سویٹر پینٹاں شرٹاں ون سونیاں پاون۔ شیو کرا کے وال رنگا کے اپنی عمر لکاون۔ گئی جوانی مڑ نہیں آؤنی، لکھ پئے چارے لاون۔ کردے چارے کئی وچارے جی سی یو وچ ویکھے۔ ون سونے منظر پیارے جی سی یو وچ ویکھے۔ ہاں۔ مشرف دا دور سی۔ جی۔ تے اوہناں دے روشن خیال کر دتا۔ ہاں، کندھاں وی ڈھاہ دتیاں یونیورسٹی دیاں۔ مشرف دا دور سی، روشن خیالی آئی۔ روشن انج خیال ہوئے نیں، بھل گیا انور اللہ۔ آہا۔ روشن انج خیال ہوئے نیں، بھل گیا انور اللہ۔ نیک اعمالاں والا خالی ہوندا جاوے پلہ۔ جدھر ویکھو دو دو بیٹھے، کوئی نہیں دسدا کلا۔ میرے وانگوں کلا جیہڑا، اوہنوں آکھن جھلا۔ جھلے بیٹھے کلے گھر، GCU وچ ویکھے ون سونے منظر پیارے، GCU وچ ویکھے۔ واہ۔ رات نوں سورج، دن نوں تارے، GCU وچ ویکھے ون سونے منظر پیارے، GCU وچ ویکھے۔ سوہنے انداز نال تسیں اپنا جیہڑا نا منظر نگاری کیتی اے انور صاحب، بہت مزہ آیا۔ اللہ تعالیٰ۔